عالم دین والے دی چھالا جیوے عالم دین والے دی رل کے چھیڑی عالم دین والے دی چھالا جیوے عالم دین والے دی رب فرمے دے میں بے مثل بنایا اے رب فرمے دے میں بے مثل بنایا اے او تو نہ گول مثال مدینے والے دی ہاں تو نہ گول مثال مدینے والے دی سارے کو شالا جیوے عالم دین والے دی ہاں جیوے جیوے عالم دین والے دی اور سیدہ صدقہ ساڈے گھر وچ پک دیئے توجہ ہے سیدہ صدقہ کا سپیڈ بتا میں شیر پیش کروں گا توجہ ہے سیدہ صدقہ ساڈے گھر وچ پک دیئے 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 روٹی کھانن بال مدینے والے دی والے دی شالا جیوے عالم دین اور میرے گھر دا اٹا دانے دودھ لسیاں بڑا سادہ شیر بڑا سمپل جیا شیر توجہ ہے اور توجہ ہے میاں میرے گھر دا اٹا دانے دودھ لسیاں کدا لسی پیتی وے اج تساں نہیں پیتی تے پیتی کاں ہے آج کل بڑی مشہور گال تھی ہوئی ایک بندہ 44 لاکھ دی لسی پی گئے ایک گال مشہور تھی ہوئی آج کل میں سن دا توجہ لیکن اساں جٹ دا سبحان اللہ توجہ میرے گھر دا اٹا تانے دودھ لسیاں میرے گھر دا اٹا تانے دودھ لسیاں مرغی سبزی دال مدینے والے دی ہاں مرغی سبزی دال مدینے والے دی شالا جیوے میرے گھر دا اٹا دانے دودھ لسیاں کر سر توجہ میرے گھر دا اٹا دانے دودھ لسیاں مرغی سبزی دال مدینے شگون ٹھیک ہے تا فال ٹھیک ہے ایمان ٹھیک ہے تا گال ٹھیک ہے منافقاں دی کڑھائی تو کاکا نبی دے لنگر دی دال ٹھیک ہے ہاں میرے گھر دا اٹا دانے دودھ لسیاں میرے گھر دا اٹا دانے دودھ لسیاں مرغی سبزی دال مدینے والے دی شالا جیوے عالم سبحان اللہ والے دی اور توجہ یہ کلام دا بڑا ہی پیارا شعر ہے کہ ساکو کئی میدان چ ہار نہیں آ سکدی ساکو کئی میدان چ ہار نہیں اے کون آدھا کھڑے سادہ گرو پیارا بھائی سادہ گرو ایک کون آدھا کھڑے جو ساکو کہیں میدان چ ہار نہیں آ سکدی میں ای آکھاں غازی ملک ممتازم قادری آدھا کھڑے یا میں ای آکھاں جنہ فیض آباد دے وی تحفظ ختم نبوت خاطر دھرنا دیتے او آدھے کھڑے اتو ٹھڈ تلے زمین ٹھڈی دھوندی دھوند نہ انہوں کو ریفل نہ بندوق نہ پسٹول بس مدینے والا دا پروٹوکول توجہ ہے اپنے مسیتا دو سپیکر لاندے لاندے ایک کا بچائی ہون چار دی اجازت ہے ہون اگر کئی مسیتے ہیک لگا گھڑا ویت رہے بے لاؤ چا ہون نیا دے پولیس آلے لہا من توجہ ہے ایک کارنامے بھی ہونا دیوانے دا
فیضآباد والے دا اچھا نہ ساکوں محفل کرن دا کوئی سواد ہے اتنا کوئی شادی محفل سجدی تے مامے آ گئے بند کرو بھائی چلو مولوی تو کوئی ڈھگے سو سون والے کوئی ایویں گل ہے کوئی سواد ہے محفل کرن دا ہن آزاد ہیں جی میں مرضی محفل نہ کروں ایک کہنا کارنامہ ہے ایک ہونا دیوانہ دائی بابا خادم حسین رضوی آخو نا یار سبحان اللہ او دیوانے کیونکہ مدد گے ساڈے نال مدینے والے دی ہاں مدد گے ساڈے نال مدینے والے دی شالا جی میں آل آل منقبت بنا چاہا صرف ایک شیر منقبت علی نعرہ حیدری نعرہ حیدری برامدے والے ہو نعرہ حیدری روزے دارو اللہ نبی دے پیار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت علماء اہل سنت پیر سید احمد رضا شاہ بخاری پیر